علیکم جی۔ میں اس ٹائم مزرعے تے آیا کھجوراں لین واسطے اور مدینے پاک دے وچ آں اور الحمدللہ مدینے دیاں ای کھجوراں کھڑنیاں نیں۔ انج نہیں کرنا کہ جیہڑے ملن والے آؤندے نیں یا کسے نوں آبِ زمزم دینا اے تے پانی دوسرا ای دے دینا اے، یا کھجوراں دینیاں نیں تے اوتھوں پاکستان نوں جا کے لے لینیاں نیں۔ ایتھے اس ٹائم میں مدینے پاک مزرعے چ آیا وی تازہ کھجوراں ملن اور اچھیاں کھجوراں ملن۔ لہٰذا میرے نال سجاد بھائی نیں لاہور توں، جناب دا بہت شکریہ کہ اوہ ویڈیو بنا رہے نیں۔ ایہہ کھجوراں دے اتے مارو نا والا کیمرہ کہ پھل والا نظر آؤندا اے کہ نہیں آؤندا۔ ایہہ زوم کرو ہاں، ایہہ جے کچیاں کھجوراں نیں۔ ہاں جی، ایہہ پھل پکے گا تے بڑا مزیدار اور بڑا اچھا پھل، یعنی کہ جیویں باسمتی چاول ہوندے نیں، سپر چاول ہوندے نیں، جیویں ٹوٹا، یعنی کہ ایہہ جیہڑے نیں یار 78 چاول ہوندے نیں، اسے طرح کھجوراں دیاں وی قسماں ہوندیاں نیں، بڑیاں بڑیاں قسماں ہوندیاں نیں۔ کوئی نارمل کھجور ہوندی اے، کوئی اعلیٰ درجے دی اچھی کوالٹی دی کھجور ہوندی اے۔ لہٰذا اس ٹائم مزرعے دے اتے آ، ماشاءاللہ تسی ویکھ رہے او ویو بڑا پیارا اے۔ اودھر مارو کیمرہ۔ واہ واہ واہ، ایہہ پانی لایا ایہنوں والا؟ ہاں جی۔ واہ واہ واہ، ایہہ ویکھو نا موٹر چلدی اے پئی، کیا بات، بلے بلے بلے۔ اچھا آؤ ہاں سجاد بھائی، تے ماشاءاللہ ایہہ ویکھو کڈا سوہنا منظر اے۔ ایدھر لیاؤ، میں نا وکھانا ویکھن والیاں نوں۔ ایہہ کڈا پیارا منظر، واہ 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 واہ، ماشاءاللہ جی۔ جنج جنج دا ملک ہووے، فیر اونج اونج دیاں رونقاں ہوندیاں نیں، اونج اونج دے مطلب ڈسپلن ہوندے نیں۔ السلام علیکم جی۔ واہ، ایہہ مزرعہ آہندے نیں ایہنوں والا؟ باغ نوں۔ باغ نوں۔ مزرعہ آہندے نیں باغ نوں۔ ایہہ کھجوراں دا باغ اے جی۔ کیا بات، کیا بات، کیا بات۔ ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ واہ جی، کھجوراں پئیاں نیں الگ الگ قسم دیاں۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ کھجور عجوہ اے؟ ہاں ہاں، ایہہ جی عجوہ کھجور اے، یعنی کہ ماشاءاللہ اعلیٰ کوالٹی دی کھجور ہوندی اے، عجوہ کھجور جیہڑی ہوندی اے۔ کیا بات اے، واہ! ایہہ ویکھو نا، کھجوراں دی رنگت ای دس چھڈدی۔ اوہ پچھے وی کھجور اے۔ ہاں جی، ایہہ وی کھجور اے، ایہہ وی کھجور اے۔ ایہہ ویکھو، کیا بات! ایہہ جیہڑی کھجور اے، ایہہ اوہی کھجور اے جیہڑی پراں لگی؟ جی جی۔ ہیں؟ عجوہ کھجور۔ اچھا اچھا، لینی اے کھجور یار، کوئی ایسی گل نہیں۔ کھجوراں کہ سانوں بھائی ایسیاں دینیاں جے کہ ساڈے نال ملن والے جیہڑے آؤنے نیں، جیہڑے سانوں چاہن والے آؤنے نیں، اوہناں نوں کوئی اچھی چیز ای دتی جاوے۔ ہیں بھئی، چلو جے کوئی کھائے تے اوہ آکھے کہ مطلب مزہ آیا۔ تے نالے ایہہ وے کہ مدینے پاک توں گئی جیہڑی کوئی وی چیز اے، اوہدے نال ای سارے پیار کردے نیں۔ لو جی، ویکھن والے جنے وی میرے پیار کرن والے، میرے چاہن والے نیں، اوہناں ساریاں نوں میں کہواں گا کہ کھجور انشاءاللہ میں مدینے توں لے کے آواں گا۔ پاکستان نوں کھجوراں لے کے وچ نہیں رلانیاں تے نہ ای سادہ پانی بھر کے کہنا آبِ زمزم، بے ایمانی نہیں کرنی۔ لہٰذا ایدھر آ ویکھو، مزرعے تے کھلوتے آں اس ویلے، تے جیہڑیاں کھجوراں تہانوں دیاں گے، انشاءاللہ مدینے دیاں ای کھجوراں دیاں گے۔